پہاڑی زبان میں اپ ڈیٹ سنیے۔ جد تک تنازع کشمیر کشمیریاں دی خواہشات دے مطابق حل نہیں ہوندا، جنوبی ایشیا وچ امن اور استقام دا قیام ممکن نہیں ہے۔ بھارت پچھلے 75 سالاں دے تنازع کشمیر دے پرامن حل دی راہ دے وچ سب دی بڑی رکاوٹ کال رہا ہے۔ مودی حکومت دے 5 اگست 2019 دے ایک طرفہ غیر قانونی اقدامات سن جنوبی ایشیا وچ پہلا تھی زیادہ غیر مستحکم صورتحال کو پیدا کیتا ہے۔ ہندوتوا دی پیروکار مودی حکومت دا انتہا پسند نظریہ علاقائی امن و استقام دے واسطے سب دے بڑا خطرہ بن چکیا ہے۔ خطے دی عوام بالخصوص اہل کشمیر مودی دی پالیسیاں دی وجہ تے سخت مشکلات دا شکار ہیں۔ بھارت اقوام متحدہ دی قراردادوں دے مطابق کشمیریاں دے اپنے مستقبل دا فیصلہ کرنے دے حق کو مکمل طور دے اتے نظر انداز اور اہل کشمیر دی آزادی دی خواہش کو دبانے دے واسطے فوجی طاقت دا وحشیانہ استعمال کر رہا ہے۔ بھارت تے بالادستی دے اتے مبنی منصوبہ سن تنازع کشمیر کو جوہری فلیش پوائنٹ بنا دیتا ہے۔ اس سلسلے وچ بین الاقوامی برادری دی خاموشی جنوبی ایشیا وچ مودی دے ناپاک عزائم دی تقویت دا باعث بن رہے ہیں۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر دے متعلق اقوام متحدہ دی قراردادوں دے عمل درآمد دے واسطے بھارت کو مجبور کرنا چاہیے۔ مقبوضہ کشمیر وچ بھارتی حکومت دی طرف سے کشمیریاں کو مختلف بہانہ تھی انہاں دی اپنی زمینہ تھی محروم کرنے دا سلسلہ بھی جاری ہے۔ بھارتی انتظامیہ سن نام نہاد جاوزات دے خلاف بڑے پیمانے دے اتے شروع کیتے گئے آپریشن دے دوران سرینگر دے مختلف علاقیاں وچ تقریباً 170 کنال اور اراضی لوکاں کول کھس کے دی۔ سرینگر وچ کشمیر یونیورسٹی دے بایولوجیکل سائنس دے ریسرچ اسکالر سن شعبے وچ تقریباً 12 اسسٹنٹ پروفیسر دی اسامیاں منجمد کرنے دے اتے سخت خفقی دا اظہار کردے ہویاں خدشہ ظاہر کیتا ہے کہ بھرتی وچ تاخیر جان بوجھ کے کیتی جا رہی ہے تاکہ بھرتی دے عمل تھی گزرے بغیر کچھ من پسند ہندوتوا امیدواراں کو براہ راست ان عہدوں دے اتے تعینات کیتا جلے۔ پاکستانی وزیر خارجہ بلاول بھٹو زرداری ہوراں سن نریندر مودی دے زیر قیادت بھارتی جنتا پارٹی دے اتے زور دیتا ہے کہ وہ انہاں دے خلاف احتجاج کرنے دے بجائے بھارتی مسلماناں کو اپنے ملک وچ درپیش امتیازی سلوک دے خلاف احتجاج کرن۔